خدا کو گزارش کرے سن حشر وچ خدا کو گزارش کرے سن رحمت دی چاہ بارش کرے سن جڑے لوگ خوش نبی صحیح دے ذکر وچ نبی صحیح انہاں دی سفارش کرے سن اللہ دے جتنے پاک پیغمبر ہیں اللہ پاک نے انہاں دے زمانے دی قسم نہیں اٹھائی جدا آمنہ دے لال دا بارے اللہ پاک نے زمانے دی قسم اٹھائی ہے اچھا میں تھوڑے کول پوچھدا آج اللہ پاک نے کہیں کو ایک وکھا ادا کیتے دے آئے میں کامیاب ہوں کئی کو دو وکھے ادا کیتے دے میں کامیاب ہوں کوئی وقت ایم پی دے میں کامیاب ہوں وقت ایم این دے میں کامیاب ہوں وقت وزیر اعظم دے میں کامیاب ہوں اللہ پاک نے کہیں کو ایک مربع دیتے دے میں کامیاب ہوں کوئی کچھ کوٹھی دا مالک دے میں کامیاب ہوں ہر انسان دے میں کامیاب ہوں اور میں اور تسا مل کے اللہ دے قرآن کو پوچھ دے ہیں اللہ دے قرآن تو نے سا کامیاب اللہ دا قرآن فرمیندے ان الانسان لفی خسر انسان گھاٹے وچ ہے یہ آیت نازل تھی تے میرے آقا دی چشمان دے وچوں ہنج دا قطرہ زمین توجہ ہے یار ہنج دا قطرہ زمین اوتے ڈھٹا اللہ پاک نے فرمایا جبرائیل جی رب چلے فرمایا سدرت دی بلندیاں چھوڑ دے مولا کیا کرا فرمایا جلدی بن ہنج دا قطرہ زمین دے اوتے نہ ٹھان دے اپنے پرے دے اوتے اٹھا کے جبرائیل پہنچا ہنج دا قطرہ پرے دے اوتے اٹھا دے اس طرح آقا چاچا جبرائیل کے پر میرے آقا دے اکی دے ہنج تے پوچھے کی نہ پائے گا کہ عرض کرنا یا رسول اللہ کیوں پہ روندو اکھی وچوں نیر کیوں ہے فرمایا جبریل یہ آیت نازل تھی اگر انسان گھاٹے دے اندر ہے ول میں محمد کو دنیا سے کیوں بھیجا گیا اگر انسان خسارے دے اندر ہے ول زمین کیوں بنائی گئی اگر انسان گھاٹے دے اندر ہے ول آسمان کیوں بنایا گیا اگر انسان خسارے دے اندر ہے ول میں محمد کو دنیا سے کیوں بھیجا گیا اگر انسان گھاٹے دے اندر ہے ول کائنات کیوں بنائی گئی جبریل ہاتھ جوڑ کے عرض کرنا یا رسول اللہ پریشان نہ تھے اللہ پاک فرمائندا ہے الا الذين امنوا سوائے انہوں نے جو ایمان والے ہیں ایمان دا لفظ آ گیا ایمان کیری چیز دا نہ ہے ایمان کوئی ساؤنڈ دا نہ ہے ایمان کوئی زمین دے وکھے دا نہ ہے ایمان کوئی پتھر دی چاٹی دا نہ ہے علامہ ساز الدین تفتزانی شرح عقائد کے اندر لکھتا ہے جو کچھ میرے آقا گھن کے ہیں سرکار نے کائنات کے اندر تبلیغ فرمائی ہے ہی کو من گرنا ایدی تصدیق کر گرنا ہی کو ایمان ہے ابو فرمائے وعامل